والا ولی سنت والا ولی اللہ والو میں رچ کتے لڑان والے دی بات نہیں کر رہا، میں 6-4 دیاں مچھاں والے دی بات نہیں کر رہا، میں لکی رانی سرکس لوان والے کسے بزرگ دی بات نہیں کر رہا، میں موت دے کھوتے خسرے نچان والے کسے دی بات نہیں کر رہا، او میں کتیاں دیاں لڑائیاں کران والے سنیاں دیاں دوڑا لوان والے ککڑاں دیاں لڑائیاں کران والے دی بات نہیں کر رہا، او میں تہجد والے ولی دی بات کر رہا۔ کیڑے ولی دی بات کر رہا؟ میں تہجد والے ولی دی بات کر رہا، میں سجدے اندر رون والے ولی دی بات کر رہا، میں رو رو کے اللہ نو منان والے دی بات کر رہا۔ اللہ دا ولی کیا کردا ہے؟ اور لوگوں اچیاں دیاں گلاں بھی اچیاں ہوندیاں نے۔ کوئی سمجھ شریف چ گل آئی کہ کوئی نہیں؟ اچیاں دیاں گلاں بھی اچیاں دیاں گلاں بھی اچیاں ہوندیاں نے۔ اللہ تو چیز کسے دی ذات نہیں تے، اللہ تو چی کسے دی بات نہیں، اللہ تو چا کسے دا مقام بھی کوئی نہیں، اللہ پاک دے کلام تو چا کسے دا کلام بھی کوئی نہیں، جی وہ دی ذات اچھی ہے دی بات بھی چیئے۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگ اللہ پاک نے اپنے پیارے قرآن اندر فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے فرمایا صاحب قرآن نے پاک اندر جو اتارے ہے مومنہ دے واسطے رحمت بن کے آیا، شفا بن کے آیا، زندگیاں بدل دین والا کلام اللہ پاک دا قرآن ہے، انقلاب پیدا کرنے والا کلام اللہ پاک دا قرآن ہے۔ اللہ کائنات دے لوگوں ادب و اداب سکھان والا کلام اللہ پاک دا قرآن ہے۔ میاں بیوی نے ایک دوسرے دے حقوق دیاں آشنائیاں کران والا کلام اللہ پاک دا کلام ہے۔ اولاد نو ماں باپ دے پیر اندر بٹھان والا کلام اللہ پاک دا کلام قرآن ہے۔ اللہ امیرانو غریباں تے خرچ کرن دے وال دسن والا اللہ پاک دا قرآن ہے۔ مسلمانہ سن ذرا غریباں نو صبر تے حوصلے دین والا اللہ پاک دا قرآن ہے۔ او مسلمانوں توجہ فرماؤ ذرا، غریب پروری دے سبق دین والا اللہ پاک دا قرآن ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا آخر دیاں شفاواں والا اللہ پاک دا کلام ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ جس نبی تے قرآن آیا وہ نبی بھی اللہ پاک نے پوری کائنات والا بنائے۔ اللہ 39 چک والیا اسی تیرے پنڈ اندر نفرت دے شولے لے کے نہیں آئے، اللہ دی قسمیں اسی تیرے گاؤں اندر محبتیاں کلیاں لے کے آئے ہیں، اسی تیرے پنڈ اندر پیار دے پھول لے کے آئے ہیں۔ اور اس نبی دی بات سناواں جس نبی دے سینے تے قرآن آیا، کتنی شان والے اللہ سارے جگ نالو آلائے ساڈا کملی والا ہے۔ جیڑا ہون بھی سبحان اللہ نہ کہے، ہون کہہ دیا کچھ فکر رہن دیا اللہ کر کے دے بوڑے دا حکا چوری ہو جائے، ہون کہن کے سبحان اللہ۔ سارے جگ نالو آلائے میرا کملی والا ہے، سارے نبیاں دے نال جس دا لوگو شان بڑا سونا، میرے کملی والدہ لوگو شان بڑا سونا، دیتا جشنو خدا وند نے قرآن بڑا سونا۔ اجازت ہوئے تو ایک جملہ ہو سناواں، یہ بھی لذت ہو کٹ نہیں ہوئے گا، یہ بھی پیار والا جملہ ہے۔ اللہ نے فلکاں تے بلایا سی، اچھی کہو ایک باری پھر کہو، شری والے موڑ تک آواز جانی چاہیے دیئے۔ اللہ نے فلکاں تے بلایا سی، معراج کرایا سی، سونا فلکاں تے جا کے بڑیا مہمان بڑا سونا، جاواں صدقے مدینے تو
سونے لال نگینے تو جتے ستائیں نبیاں دا سلطان بڑا سونا میرے پاک نبی دا حجرہ اور لوگوں میری امی عائشہ دا کار سبحان اللہ مسلمانہ سن ذرا جتھے قرآن اتردہ رہے آئے میں کیوں نو دے گیت گاواں اللہ پاک نے اپنی رحمت فرمائی اللہ پاک نے روزہ دکھایا اور نبی پاک دا گنبد خضرہ دکھایا اور میری امی عائشہ دا اللہ نے گھر دکھایا اللہ اکبر کبیرہ اور لوگوں جدو اللہ پاک نے ویکھو نا پہلیاں کتاباں آئیاں عیسیٰ علیہ السلام نے پابند کیتا گیا فلاں جگہ تے چلے جاؤ اوتھے میرا کلام ملے گا اے میرے موسیٰ جی میرے رب ذوالجلال فرمایا تور دیاں چوٹیاں تے چلو اوتھے کلام ملے گا لیکن میرے کملی والے نو پابند نہیں کیتا سونیا فلاں جگہ تے چلو تے قرآن آئے گا اللہ سونیا قرآن کیویں آیا اللہ پاک نے فرمایا جبریل لبیک یا رب جلیل فرمایا سونیا جویں جویں میرے کملی والے نے لوڑاں پیندیاں رہن جویں جویں میرے نبی نو ضرورت پیندی جائے اوے اوے قرآن نازل کر دیا جان میرا نبی مکے اندر قرآن سارے بولو میرا نبی مدینے اندر قرآن میرا نبی بدر اندر قرآن بدر اندر میرے آقا احد اندر قرآن احد اندر اللہ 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 میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سفر اندر قرآن سفر اندر میں قرآن جاواں گل مقدی مقاواں میرے آقا میری امی عائشہ دے کار اندر اللہ پاک دی قسم قرآن میری اماں دے کار اندر اتر دارے آئے اللہ پاک دا قرآن میری ماں جی دے حجرہ پاک تے اتر دارے آئے اللہ اکبر کبیرہ آئیے آئیے توجہ کیجئے ذرا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين اساں قرآن مومنہ واسطے شفا بنا کے اتاریا رحمت بنا کے نازل فرمایا رحمت بنا کے ایک دن نہ میرے محبوب پیغمبر سارے کہو ذرا صلی اللہ صبح دا ٹائم آپ نے فرمایا میرے صحابہ ذرا ایک گل دا جواب دو جی یا رسول اللہ حکم ہوئے فرمایا کوئی بندہ توجہ ہے ہاتھ کھڑا کرو جی دی کوئی نہیں چلو خیر یہ میں چٹکے تو لا کے چیک کرنا ہر بندے دا اپنا اپنا چیک کرنا انداز ہوندہ ہے نا یہ دنال بندہ تھوڑا جا الرٹ ہو جاندہ ہے آپ نے فرمایا ذرا ایک گل دا جواب دیو جی یا رسول اللہ فرمایا کوئی بندہ سویرے سویرے کروں باہر جاوے کسے کم واسطے کسے غرض واسطے کسے حاجت واسطے باہر جائے نہ کسی نو دکھ دیتا ہے مطلب کیے ڈکیٹی نہیں چوری نہیں کسوں نو مکی نہیں ڈانگ سوٹا نہیں کوئی لڑائی جھگڑا نہ کسی نو دکھ دیتا ہے نہ کسی نو تکلیف پہنچائی بغیر دکھ دیتے ہیں بغیر تکلیف پہنچایا بغیر پیسہ خرچ کیتے ہیں بغیر قیمتاں ادا کیتے ہیں انہوں وقت دیاں تے علاقے دیاں ٹاپ دیاں دو سرخروں اونٹنیاں سواریاں فری مل جان او دے بارے کی خیال ہے عرض کیتی یا رسول اللہ او تے بندہ ہی بڑا بختاں والا ہے او تے بندہ ہی نصیبہ والا نہ پیسے دینے پہ نہ قیمت تارنی پئی نہ ریٹ لانا پیا نہ بولی لانی پئی نہ زبردستی کھونا فری سواریاں مل گیاں دو لینڈ کروزراں مل گیاں دو وقت دیاں پجاروں مل گیاں جو مہنگیاں ترین سواریاں مل گیاں یا رسول اللہ تے بندہ ہی بڑا نصیب والے آپ نے فرمایا جنہوں دو سواریاں سویرے سویرے مفت مل جان ایڈا او نصیبہ والا نہیں جڈا او نصیبہ والے جنہوں قرآن دیاں دو ایتاں دی سویرے تلاوت نصیب ہو جائے کیا بھی خوش نصیب بننا چاہیے کہ بد نصیب بننا چاہیے سارے بولو ذرا پھر ان کی کریا کرو گے آج تو بعد سویرے سویرے حکاتر ہوگے نا گولڈ لیف مارون کی کرو گے بولو انشاءاللہ مرو مدینے جا کے اچھی بولو کی کرنا سویرے سویرے مگر آج دا بد نصیب مسلمان سویرے سویرے فکراں پہ گیاں اخبار لے آؤ کی ہو رہا ہے کی ہونا چاہیے بتی آ رہی ہے کہ نہیں آ رہی نواز شریف کیویں چل رہے فلانا کیویں چل رہے بے نظیر دا کی بڑھیا زرداری صاحب سیٹ چھڑ دے نے کہ نہیں چھڑ دے کنے کو مہینے رہ گئے ایک خبریں تلاش کر دے نوائے وقتی فکر کر دے جنگ امروز پڑھ دے نہیں پڑھ دا ظالم تے اللہ دا قرآن نہیں پڑھ دا او گپاں واسطے تیرے کو لے ٹائم ہے ڈرامیاں واسطے ٹائم ہے کارٹوناں واسطے ٹائم ہے تیرے واسطے تیرے کو ٹائم نہیں تے اللہ پاک دے قرآن
واسطے ٹائم نہیں وہ آ کیوں بد نصیب بننے خوش نصیب بنیا کر اللہ پاک دا قرآن پڑھیا کر اللہ سونے دے قرآن دیا تلاوتاں کریا کر تاں تے میں تینوں مشورہ دین واسطے آیا میں تیرے پنڈ اندر مشورہ دین واسطے آیا مسلمان قرآن دے نیڑ آؤ سبحان اللہ ذرا ہولی کو اور ہولی کو ساری زندگی قرآن نہیں پڑھدا توجہ ہے ساری زندگی قرآن نہیں پڑھدا ساری زندگی قرآن نہیں کھولدا گلاب چڑھا کے رکھے آئے حالوان دا بھی ٹائم پانی لان دا بھی ٹائم ناشتہ کرن دا بھی ٹائم ڈرامہ ویکھن دا بھی ٹائم گپ شپ دا بھی ٹائم ہر کم کار دا کچہریاں تحصیلاں جان دا ٹائم ہے جھوٹی گواہی دین واسطے کڑائی گوشت واسطے یہ واسطے یہ کول بڑا ٹائم ہے نہیں ٹائم تے اللہ پاک دے قرآن واسطے ٹائم کوئی نہیں ہائے اللہ میری توبہ مسلمانہ سن ذرا سن توجہ نال سننا اللہ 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 او قرآن پاک واسطے اپنی زندگی وقف کر دے قرآن واسطے اپنی مصروفیتاں تر کر دیا کر تاں تے میں مشورہ دے رہا مسلمان قرآن دے نیڑ آؤ اے قرآن دے نال آیاں بہار کھول کے کہو سبحان اللہ ایک پنڈ میں گیا تے بندہ فوت ہو گیا سی جنازہ تیار سی ایک بندہ او کوکا ماری جا کہندا راہ داری دے سپارے دا پڑھا لو پہلاں کی پڑھا لو کدے کسی نے اینی جرت کیتی پوچھن دی بھی جی دی راہ داری دے سپارے پڑھاؤن دیو اینے کدے بد نصیب نے قرآن کھولیا سی کدے زندگی چ قرآن کھولیا سی ہن قرآن یاد آیا ہن قرآن یاد آیا واہ بابا عبداللہ تیری اللہ قبر جنت دا باغ بنا دے وے بزرگ فرماندے نے سویرے سویرے میرا کسی کنڈا کھڑکایا میں بھج کے باہر آیا تے ویکھیا تے 17 سالاں دی کماں میرے بوئے کھڑی تے ایڈا وڈا قرآن لے کے مولوی جی آ قرآن ہے تے مسیتے رکھ لو اے قرآن ہے بولو تے صحیح مولوی شمون دے پنڈ دی میں گل کر رہے ہیں تے اچھی بولنا ذرا تھوڑا جا اے مولوی جی آ قرآن ہے تینوں میں کہا بی بی نو مسیتے رکھن دی لوڑ کی پے گئی بشتی مر گیا مرنا لاتے او ہونے نو کنے پڑھنے میں پوچھا بی بی مرنا کلا قرآن ہی چھڑ کے مرے ہے نہیں مولوی جی 4 خیر نال مجھاں سن 2 کلے پوہیں بھی چھڑی ہے انج بھی پیسہ تیلا بھی بینک چاہے سی تے قرآن بھی چھڑے ہے اکھے او پیسے کتھے ہی او مجھاں کتھے زمین اللہ جی او سارے ون مڑ لیاں مولوی صاحب کہندے میں کیا کمڑیے بھلے مان سے مجھاں دے مالک تے وارث جم پہ زمینہ دے وارث پیدا ہو گئے اس قرآن دا کوئی وارث نہ بڑھے یہ قرآن لوارث رہ گیا زمینہ دے وارث پیدا ہو گئے پیسیاں دے وارث تے میدان وچ آ گئے سونے چاندی دے وارث میدان وچ اتر آئے نہیں وارث بڑھیا تے قرآن دا نہیں بڑھیا کیونکہ پڑھن والا ہی کوئی نہیں مسلمانہ سن ذرا اور راہ داری دے سپارے دے چکراں چ پہن والے آ غصہ نہ کری ناراض نہ ہوئی ساری زندگی قرآن نہیں پڑھدا ساری زندگی قرآن نہیں کھولدا جدوں کوئی مر جاندا ہے پھر نیانیاں نو کاپی پنسلاں دے کے محلے ٹور دیندا ہے پنڈ دیاں گلیاں واڑ دیندا ہے جاؤ سپارے کٹھے کر کے لے آؤ کی کٹھے کر کے لے آؤ کون آنٹی کوئی سپارے پڑے تھے دے دیو کوئی سپارے پڑے تھے تے آنٹی کی کرن رہی ہے او اندر ویپر مارن رہی ہے کی کرن رہی ہے او ویپر چھڑ کے کہندی لکھ لے پوت 5 سپارے کی لکھ لے اگلے بو گیا کنڈا کھڑکایا او جھاڑو مارن رہی ہے آنٹی کو سپارے پڑے دے دیو کہندی لکھ لے 8 سپارے 8 ایتا بھی نہیں پڑھیاں مرن والے نال بھی دھوکھا کیتی جانے نا خود پڑھیا کر ایک قرآن تیری زندگی بھی سنوار دے گا تیری قبر بھی سنوار دے گا تیرا حشر بھی سنوار دے گا قرآن نال یاری تے لا کے ویکھ قرآن نال محبت تے پا کے ویکھ آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا سپیڈ نال بات کرنی چاہنا تاکہ جلدی بات ختم ہو جائے اللہ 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 مسلمانوں قرآن دے نیڑ آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا لوں جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں سبحان اللہ میں قرآن دے ہر سپارے تو صدقے سبحان اللہ قرآن دے کنے سپارے نے
पिछले इलेक्शन होने लगा ना, एक चौधरी लमिया लमिया मुछां ते वड्डियां वड्डियां डब्बां वाला बड़ा चौड़ा होके आवे पिया ते पिछे 15-20 कंन टुटे पियान। आ गया इलेक्शन कमीशन दे सामने, भाजी किधर है जी? हाँ MPA बनना है, साड़ी भी बड़ी बरादरी है, बड़े वोट ने, बड़ा वोट बैंक है। अच्छा MPA बनना? जी जी MPA। 10 फिर कुरान दे किन्ने सपारे? कहंदा जी 33। किन्ने? कहंदा जी हाँ अच्छा 33। चलो तुसी साइड ते हो ना, चलो सर तुसी किधर? उन्हें आख्या जनाब असा इस्लामाबाद तुरा ब्रेक ही नहीं लानी, असा इस्लामाबाद तो पीछे, असा ते मोटरवे ते जाना है ते या PIA ते जाना है, बहना नवाज शरीफ दे बिल्कुल सामने, असा ते MNA दा इलेक्शन लड़ना है। अच्छा MNA दा इलेक्शन? जी जी MNA दा इलेक्शन। ये दसो इशा दियां रकातां किनियां? कहंदा जी 19। इशा दियां रकातां किनियां? इहो जे बागड़ बिल्ले जो असैम्बलियां च जाणगे ते बत्ती कित्थों आनी? और इहो जे कारटूनां नूं तुसीं असैम्बलियां च भेजो, फिर लभदे हो गैस नहीं मिलती, बत्ती नहीं मिलती, तो इहो कुछ लभना है ना। कोई कुरान दे 33 बारे बनाउण दे, कोई शायद 19 रकातां बनाउण दे। और बंदे दे पुत्रां नूं असैम्बलियां अंदर भेजो जे पाकिस्तान नूं खुशहाल बनाना है। आओ सुनो, मैं अर्ज कर रहा सा, मैं कुरान दे हर सिपारे तो सदके होया जिस ते नाज़ल उस प्यारे तो सदके। मैं कुरान दे हर सिपारे तो सदके होया जिस ते नाज़ल उस प्यारे तो सदके। जे कुरान दे नल दिलों प्यार पावे, जे कुरान दे नल दिलों प्यार पावे, ए कुरान दे विच मुनाफे हज़ारां। मुसलमान कुरान दे नेड़े आओ, ए कुरान दे नाल आया बहारां। जदों कुरान सीने लाया पुत्र कुम्हार दा है, अल्लाह पाक नबी दे मुसल्ले दा वारस बना छड़िया। जदों कुरान सीने लाया, कुरान नाल प्यार पाया, बेटा लोहार तरखान दा है, अल्लाह पाक ने कौम दा इमाम बना छड़िया है। और लोगों जदों कुरान नाल प्यार पाया, अल्लाह अकबर कबीरा, पुत्र नाइयां तेलियां, अल्लाह अल्लाह गुजरां ते गिल्लां ते मारां तरखाना राजपूता राइयां दा अल्लाह पाक ने महबूब दा मुसल्ला ता कर छड़िया है। अल्लाह अकबर कबीरा, अल्लाह इज्जतां ता कर देंदा है दुनिया आखरत दियां। इस वास्ते मेरी सरकार ने फरमाया, महबूब किरदगार ने फरमाया, नबी आलम ने फरमाया, इन्नल्लाह यरफाउ बिहाज़ल किताबी अक़वामन व यज़उ बिही आखरीन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लोगो इस कुरान दियां बरकतां नाल, इस किताबे पाक दियां बरकतां नाल अल्लाह पाक ने छोटियां छोटियां कौमां उच्चियां कर छड़िया। जिन्होंने दुनिया ने कमी समझिया, जिन्होंने दुनिया ने माड़े समझिया, जिन्होंने दुनिया ने छोटे समझिया, जिन्होंने दुनिया ने हकीर जानिया, अल्लाह दी कसम है जो कुरान नाल जिंदगी व्यवस्था की थी, अल्लाह पाक ने उच्चियां शानां ता फरमाइया, बुलंद मर्तबे अता फरमाए। सुभान अल्लाह सुभान अल्लाह। ओ वीरो, मेरी क्या हसीयत सी, वीरान जिंदगी थी, मैं खाक छानता था, मौला तेरे कुरान से पहले मुझे कौन जानता था, तेरे कुरान से पहले मुझे कौन जानता। मदीने पाक गए, एक साथी ने बुलाया, जी फलां कर तुहाडी अज दावत है ते थोड़ा जिहा दरस भी देना है। उन्होंने दरस रिकॉर्ड करके केस्टां तकसीम करनियां ने, उर्दू च दरस होएगा, तशरीफ लियाओ। मैं चला गया मदीना पाक अंदर, मैं उहदी लाइब्रेरी देखी, हर जुबान दियां किताबां, हर जुबान दियां केस्टां। जो मैं पंजाबी और उर्दू लैंग्वेज उस खाते च आया, देखदा आ रहा किताबां, सीढ़ियां, केस्टां। जो केस्टां दा खाना देखिया, इस बंदा मस्कीन दियां केस्टां मदीने पहुंचियां। मैं कहा मौला वीरान जिंदगी थी, मैं खाक छानता था, तेरे कुरान से पहले इस खालिद को कौन जानता था। ए बरकतां रब्बे काबा दी कसम, कुरान दियां बरकतां ने। कादियां बरकतां, कादियां बरकतां। क्यों भी कदे मौलवी भुखा मरिया वेख्या जी? बोलो, ओवरलोड होके मर जाए तो वक्री गल है, वैसे भुखा मरदा मैं तो जिंदगी कदे नहीं वेख्या
نہیں جی دسو ہن ایڈا لائق تے ٹیلنٹ بچہ، ایڈا لائق تے ہوشیار بچہ، انہوں نے مسیطے گل دیے، انہوں مولوی بنا دیے، اور تینوں مولویت دی قدر دا نہیں پتا، اور تو صرف کچی پکی روٹی والا مولوی دیکھیا، صرف نکاح خواہ مولوی دیکھیا، صرف چندہ منگن والا مولوی دیکھیا، تو حالے میرا علامہ احسان الہی ظہیر نہیں دیکھیا، اور تو صرف سپیکر تے ماشاءاللہ جزاک اللہ والا مولوی دیکھے، او تم میدان اندر جب میدان اندر آمران للکارن والے مجاہد علماء نہیں دیکھے، او ہندوستان دی اکھیاں چاکیاں پا کے دھل کرن والے نہیں دیکھے، تینوں کی پتا مولویت کی چیز ہے؟ آؤ کچھ حاصل تے کرو نا۔ ہون بندہ نیانے دے کان چ بانگ دین دا ول سکھ لوے، نکاح کرن دا ول سکھ لے، جنازہ پڑھاؤن دا ول سکھ لوے، تے دو چار صورتاں جماعت کران وا سکھ لوے، اے کہے ہن میں جناب خطیب پاکستان بن جاواں، مینوں دنیا شیر پنجاب آکے دنیا میرا استقبال کرے، دنیا ایڈی پاگل نہیں، دنیا قابلیت دیکھ دیے، آؤ قرآن نال سچا پیار پاؤ، قرآن نو سمجھو، قرآن دے خادم تے نوکر بن جاؤ، اللہ دنیا تواڈے پیچھے لا دے گا، اللہ دنیا تواڈے بولو تے صحیح پیچھے لا دے گا۔ ایک دن نا بابے بلال تے بیت اللہ شریف میں تے مولانا منظور صاحب بیٹھے، یقین کرو اینج مولی منظور دیاں نظراں بیت اللہ دے خلاف تھے، میں نال بیٹھا سا، ادھر مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ زندگی دراز کرے، مولی منظور صاحب اکھاں ٹلیاں جی ہو گئی، کہنے لگے قاری صاحب جے قرآن دی خدمت نہ کیتی ہوندی سانوں ایتھے کسے آن دینا سی، سانوں تے کسے دیہڑی تے نہیں سی رکھنا، ایک قرآن دی خدمت دیاں برکتاں نے اج خانے کعبے دے نظارے پہ تکنے ہیں، اللہ اللہ اللہ، آؤ قرآن نال مخلص ہو جاؤ، قرآن نال مخلص ہو جاؤ، زمانہ تواڈے واسطے مخلص ہو جائے گا۔ سنیے قرآن اے تے زندگیاں بدل والا ہے، مکے دے سرداراں ویکھیا، چودھریاں ویکھیا پہ جیڑا قرآن سندا ہے او کملی والے دا ہی ہو جاندا ہے، ساڈی او گل نہیں سندا، ساڈے ڈیرے ہی چھڑ جاندا ہے، ساڈیاں پرے پنچایتاں ہی چھڑ جاندا ہے، ایندا حل کی ہونا چاہیے، کسے کچھ کیا کسے کچھ کیا۔